ایہدا طریقہ ایہہ تے کوئی نہیں کہ بندہ کھچ جہان دی تے اہل اچھے خاندان دی بچی نوں بھجا کے لے جاندا۔ جی۔ ایہہ تے کوئی طریقہ نہیں نا۔ صحیح۔ قتل تے فیر ہون گے۔ جی، جی۔ میں بڑا شکر گزار ہاں کہ رانا صاحب نے مینوں وقت دتا، اسپیشلی، اور اسی اج نا میری محبوب جہی جگہ تے، سٹون اوو، فیصل آباد گلبرگ روڈ تے موجود ہاں۔ تے اج رانا صاحب نال ایتھے جناب گپ شپ کرساں اور رانا صاحب دی قیمتی گلاں اور قیمتی نسخہ جات زندگی گزارن دے تہاڈے سامنے پیش کرساں۔ امید ہے تساں ضرور جناب ساڈے چینل رجوکا ٹی وی آفیشل نوں سبسکرائب کرنا اور ویڈیو نوں لائک شیئر کرنا دوستاں نال۔ بلوچستان دے وچ اک بچی پسند دی شادی کیتی ہے۔ ہاں جی۔ تے اس توں بعد اوہنوں قتل کر دتا گیا ہے۔ اس بارے دے وچ تسی کی؟ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تعریف اللہ پاک نوں تے درود ہے میرے محمد آل محمد نوں۔ رجوکا بارے دساں کی جی، جہالت تعلیم دے نال نال جہالت وی جنم لے رہی ہے۔ جی۔ جہالت ختم نہیں ہوئی۔ پنجاب دے وچ شرط ہے بھئی جے بچی پیار نہ کرے تاں اوہنوں مار دیو، بلوچستان چ ایہہ شرط ہے جیہنے کیتا اوہنوں قتل کر دیو۔ صحیح ہے۔ جتنی تعلیم پرواز کر رہی ہے، اونی جہالت اجے پرواز کر رہی ہے۔ میرے حساب نال تعلیم دے نال جہالت نے جنم لیا وا، انسانیت نے نہیں لیا۔ بالکل۔ انسانیت دا تعلیم نال کوئی تعلق نہیں۔ صحیح ہے۔ دانا کہندے نیں کہ تعلیم بندے دے اندر داخل ہو جائے نا تے بندہ میچور تے انسان بن جاندا۔ جی۔ جے تعلیم اتوں دی گزر جاوے تے بندہ ماڈرن تے کھچ بن جاندا۔ ایہناں دے تعلیم اتوں دی گزر گئی۔ شادی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بی بی فاطمہ زہرا نوں مشاورت نال شادی کیتی۔ جی۔ میں تے کافی دفعہ کہہ چکا، بچیاں دا حق بندا ہے کہ بچیاں والدین دی مشاورت شامل کر لین۔ جی۔ والدین دا وی حق بندا ہے کہ بچیاں دی خواہشات نوں چیک کیتا جاوے۔ جی بالکل۔ اوہنوں ٹھکرایا نہ جاوے۔ جی بالکل۔ کیونکہ جدوں ایف اے، بی اے تک تعلیم جاندی نا، اس توں بعد انسانیت چلدی ہے۔ بالکل۔ اوتھے ایہہ جیہڑیاں نکیاں موٹیاں گلاں، قوماں مک جاندیاں نیں۔ جی بالکل۔ جتھے میرٹ آؤندا، اوتھے قوم نہیں آؤندی۔ جی بالکل۔ قوم دا ہونا، ویکھو، خاندان وچ کوئی شک نہیں۔ دانا کہندے نیں کہ نکریاں گھوڑیاں دا کھچراں دی منڈی وچ کوئی کم نہیں۔ نکرے گھوڑے کھچراں دی منڈی چ قیمت نہیں پاؤندے ہوندے۔ بالکل۔ رشتے دا تقدس نہ رکھنا، رشتے نوں اس جگہ تے نہ جوڑنا جتھے اوہدا معیار بندا ہے۔ تے فیر انج ای گل ہے بھئی ایویں فیر کہندے ہوندے آ، ہیرا کھوتے دے گل ای پاؤن والی گل ہے۔ تے جیہڑیاں فیصلے آپ کردے جو اوہناں نوں قبول ہے۔ دیکھو رجوکا صاحب، اوہدیاں دو وجوہاتاں نیں قتل ہون دیاں۔ اک تے بلوچستان دے وچ سرداری نظام بہت ہے۔ جی۔ ٹھیک ہے جی۔ بالکل۔ ایہہ ساری دنیا نوں پتہ ہے۔ بالکل۔ اوہ کسے چیز نوں تسلیم نہیں کردے۔ فیر اوہنوں بلایا، اوہ بچی نے اک گل کر دتی بھئی مینوں ہتھ کوئی نہ لاوے، تسی صرف مینوں گولی مار سکدے۔ جی۔ اوہ بات نوں بڑا اپ کیتا گیا۔ جی۔ رجوکا صاحب، اگر میچور طریقے نال دیکھیا جاوے نا، ساڈے جیہڑے میڈیا والے نا جی، جیہڑے ساڈے ایہہ کمائی کردے نیں چینلاں توں، جی۔ اوہ ہر اس گل نوں اینا پٹ اپ کردے آ جیہنوں دنیا پسند کردی ہے۔ جیہڑا اینا نہیں بندا، صرف اپنے ویو لین لئی، جی۔ اپنا چینل چلان واسطے۔ بالکل۔ ٹھیک ہے؟ جی۔ جیہڑی دھی اپنی مرضی نال شادی کر کے ٹر جاوے، مڑ کے اس پنڈ چ آوے، اس خاندان دا نک تے وڈھی جاندا ہے۔ بالکل۔ دیکھو نا جی، اگر غیرت نوں تولیا جاوے، شرع ایہہ اجازت، بھج کے شادی کراؤن تے شرع نہیں کہندی۔ بالکل۔ شرع پسند دی شادی تے پابندی نہیں لاؤندی، بھج کے شادی تے پابندی لاؤندی۔ بالکل۔ ٹھیک ہے نا جی؟ اوہ ہویا وچ ماں پیو دی عزت دی پامالی the element we ہے۔ ایہہ بیٹی ہے نا۔ جی۔ دیکھو، شادی کردی، میں تاں اگے عرض کیتی بھئی اوہ احسن طریقے نال اگر کیتی جاندی تے واقعہ نہ بندا۔ جی۔ ایہہ ہن جیہڑیاں گلاں، ہن جیہڑا وقت آ گیا نا، خودکشی لوکاں دا شغل بن گیا۔ قتل کرنا رجوکا صاحب لوکاں دا شغل بن گیا۔ ہن قتل لوک کردے نیں اپنی شہرت واسطے۔ بالکل۔ پنج پنج ست ست بندے ڈیلی، اک گڈی پوری قتل ہو جاندی۔ بالکل۔ خودکشی توں میرے نال، جانوں میری بولی میں زہر کھا لاں گی۔ اوہ بچی وی ایہہ گل کہندی، جہالت ہے نا جی۔ بالکل۔ انسانیت نہیں ہیگی۔ بالکل۔ ٹھیک ہے جی؟ جی۔ اگر تہانوں محبت ہے تاں اپنی محبت دا اظہار اپنے خاندان نال کرو۔ ایہدا طریقہ ایہہ تے کوئی نہیں کہ بندہ کھچ جہان دی تے اہل اچھے خاندان دی بچی نوں بھجا کے لے جاندا۔ جی۔ ایہہ تے کوئی طریقہ نہیں نا۔ صحیح۔ قتل تے فیر ہون گے۔ جی، جی۔ بالکل۔ اک آدمی صاف ستھرا ہے، اک آدمی با ضمیر ہے، اوہدا خاندان اچھا ہے، اعلیٰ ظرف دا مالک ہے، اک 2 ٹکے دا گولا اٹھدا ہے، اوہ بچی نوں جو وی ورغلاندا ہے، گل سناندا ہے، جی۔ اوہ لے جاندا ہے، خاندان تے اوہدا برباد ہو گیا نا۔ بالکل۔ اوہ چنگے بھلے خاندان نال۔ میں 20 بچیاں مڑائیاں نیں جیہڑیاں اعلیٰ ظرف دے خاندان دے لوک نیں، تے اوہناں لوکاں نال بچیاں آ گئیاں جیہڑے اوہناں دے نوکر وی نہیں، کامے وی نہیں بندے۔ صحیح گل۔ یار، انسانیت وی کوئی چیز ہے نا۔ صحیح ہے۔ تھوڑا جیہا انسانیت دے پہلوآں تے وی غور کر کے شادی نوں اگے رکھن نا۔ جی، جی۔ دیکھو، جیہڑا آدمی، اک گانا ہیگا نا گرداس مان دا، جیہڑا اپنے پیار نوں ٹوہن پرکھن لگ پوے، ہونا ای کوئی وپاری اوہ ڈنگراں دی منڈی دا۔ کیا بات۔ ٹھیک ہے نا؟ جیہڑا بندہ اپنے، پیار بہت چنگی چیز آ، جی۔ انسانیت نہ ہووے تے ایہدی کیا بات ہے۔ ہن جتنیاں طلاقاں دے رولے پئے نیں کچہری وچ رجوکا صاحب، اوہ چ 50% اوہ نیں جیہڑیاں مرضی نال شادیاں ہوئیاں۔ جدوں مرضی نال شادیاں کر لئیاں، فیر طلاق کیوں؟ مرضی نال۔ دیکھو نا رجوکا صاحب، اک تے والدین دی مرضی نال شادی کیتی، جی، جی۔ اوہدے تنازعہ بن گیا کہ میرا جی ایہناں زبردستی معیار نہیں گا بندا۔ صحیح۔ جدوں اپنی مرضی نال شادی کیتی، فیر طلاق کاہے دی وے؟ فیر اوتھے قتل نہیں ہون گے تے کی ہوئے گا؟ وی بچی شادی مرضی نال کر لئی، بچے نے مرضی نال کر لئی، ہن اوہنوں اوہ وساؤندا نہیں۔ صحیح۔ اوہدے کول اینے وسائل ہی نہیں، سہولت نہیں ہیگے بچی نوں وساؤن دے۔ تے صحیح۔ قتل تے ہون گے رجوکا صاحب۔ بالکل۔ وی عزت وی نہ رہی تے فیر جان وی نہ رہی، فیر اوہ کی کرے گا؟ صحیح۔ وی جیہنے اپنی مرضی نال شادی کر لئی، اوہ بچی فیر سیانے کہندے ہالیاں تاہ تی، پالیاں کتھے تاؤنی؟ تے اخیر ماپیاں نوں آؤنا۔ تے فیر ماپیاں نوں اگر آؤنا تے دھیاں کم اوہ کرن نا کہ ماپیاں جو کول آؤن جوگیاں رہ جان، رجوکا صاحب۔ بالکل۔ نالے اک ساڈے معاشرے دے وچ رانا صاحب ایہہ وی ہے نا کہ ویسے لفظ اچھا تاں نہیں، لیکن اک جو بھج کے شادیاں کراؤندیاں نیں، انہاں دی اولاد تے اگے اولاد، اوہ پیڑھیاں تک ادھا لماں دے وی۔ دیکھو جی، اک بڑی وڈی مثال بنی ہے نا کہ بندہ سوانی کڈھ کے لئی جاندا تے گھوڑی تے بیٹھا سی تے گھوڑی پانی چ بہہ گئی۔ جی۔ اوہنے آکھیا ایہہ گل، اوہنے کہیا ایہنے نا، ایہدی ماں وی ایہہ کم کردی سی۔ کہ ویل تمے دی کوڑی ہوندی تے اثر ہوندا وچ بیاں، جیہو جیہی ڈٹھی ماں محمد، اوہو جیہیاں ڈٹھیاں دھیاں۔ دیکھو، اوہ تے فیر اوہنے کرنا نا۔ دیکھو، دھی تے ماں دا اک راز ہے نا۔ ماں دھی دے قدماں نوں سمجھدی ہوندی ہے کہ میری دھی دے قدم تھڑکے آ۔ ہاں۔ اوتھوں گزری ہوندی آ۔ بالکل۔ ٹھیک ہے؟ بالکل۔ جیہڑی دھی ماں توں 10 فٹ اگے جاوے نا، اوہ اک نہ اک دن چن چڑھا دے۔ جیہڑا پتر پیو توں اگے جاوے، اوہ وی چن چڑھا دے گا۔ جیہڑا نوکر چوہدری توں اگے جاوے، یا چوہدری گولا وا تے یا نوکر گولا وا۔ کیا پوچھتے ہو میرے کاروبار کا، آئینے بیچتا ہوں میں اندھوں کے شہر۔ اندھوں کے شہر میں۔ کیا بات، کیا بات۔ ٹھیک ہے جی، ایتھے کیہنوں سمجھانا وا؟ جی۔ نہیں، نہیں، ایتھے بہت عقلمنداں دے ملک چ نہیں سمجھائی دا۔ جی۔ ٹھیک ہے، سمجھن والا تاں اونج تیری دعا نال سمجھ ہی جاندا ہوندا جی۔ جی۔ لیکن اندھوں کا شہر ہے سارا، جتھے عقلمند، جیہڑی قوم اپنے آپ نوں عقلمند سمجھے نا، اوہ سمجھدا گمراہی دی طرف جا رہی۔ بالکل۔ جدوں نوح علیہ السلام دی قوم نوں زوال آیا نا، تے جبریل علیہ السلام نے جا کے اک ایالی کول بیٹھ گئے، بھیڈاں بکریاں والے۔ اوہناں پچھیا، "ایس ویلے جبریل علیہ السلام کتھے آ؟" اوہنے ڈگوری اسمان تے سٹی۔ اوہنے کہیا، "اسمان تے نہیں آ۔" زمین تے سٹی۔ اوہنے کہیا، "زمین تے۔" اوہنے کہیا، "یا توں آ تے یا میں۔" ہاں۔ بھیڈاں والے نوں اینی عقل سی۔ اوہ دور چ اک حکیم تیسری منزل تے بیٹھدا، اوہنے رسا لمکایا۔ اوہ لوک رسا پھڑدے تے اوہ اتوں نبض ویکھ کے دوائی سٹ دیندا۔ جدوں جبریل علیہ السلام نے رسا پھڑیا تے اوہنے اتوں دی آکھیا، اوہنے کہیا، "ایتھے فرشتیاں دے علاج نہیں ہوندے۔" ہاں۔ لیکن رات نوں قوم گمراہ ہوندی، شراب، زنا، تماش بینی، جوا۔ پر اک اوتھے مزہ سی کہ جبریل علیہ السلام آکھیا، "ایہنوں غرق کر دے۔" اوتھے کوئی 1000 بندہ اوہدے ڈیرے توں لنگر کھاندا سی۔ اللہ پاک نے آکھیا، "میں بہتر جاننا۔" کسے نے اوہنے مشیر رکھیا نواں، اوہنے اوہ لنگر بند کرتا۔ جدوں کشتی درمیان چ گئی، آکھیا، "غرق کر دیو۔" غرق کرتی تے پچھیا، "مالکا، ہن کی؟" اللہ نے فرمایا، "جیہڑا ایہہ لنگر دیندا سی، میں مجبور سی اوتھے۔" جتھے ڈیریاں تے لنگر چلے نا جی، اوہناں گھراں چ برکتاں رہندیاں نیں، جنہاں پکا کے فقیر نوں پائی روٹی۔ جنہاں بوہیاں تے لنگر چلدا ہے، زنا نہ ہووے، خدا دی قسم، دنیا مر جاوے، اوہ دروازے بند نہیں ہو سکدے۔ کیا بات۔ ایہہ قرآن دا حکم، میرا نہیں حکم ہے۔ بالکل۔ مولا علی سرکار فرماندے نیں، دو چیزاں تہاڈیاں گھٹن لگن نا، اک عزت تے رزق، ایہہ ونڈن لگ پو۔ جے 11 گنے نہ واپس آوے تے میں سمجھدا۔ کیا بات۔ رزق وی ونڈن چ آؤندا ہے تے عزت وی ونڈن چ آؤندی ہے۔ شادیاں دا تے ہن اک مسئلہ، اک بڑا وڈا ایشو بن گیا نا پاکستان تے۔ جی۔ ٹھیک ہے جی۔ جی۔ جے تسی بابیاں کول چل جاؤ تے اوتھے 30 کو بندے بیٹھے آ تے 75 بیبیاں نقاب کر کے بیٹھیاں نیں۔ بابا، اوہنے کہیا نا، "پیرا مینوں دم کر دے، ایہو جیہی شے کوئی دم کر دے، اکا ڈولا یاد آوے نا۔" اوہ 75 بیبیاں اس کر کے آئیاں نیں کہ مینوں اوہ تعویذ دے دے کہ میری شادی فلانی جگہ تے ہو جائے۔ لکھ لعنت اوہناں بابیاں تے تے اوہناں بیبیاں تے نیں۔ جی۔ اوہناں بابیاں دا کی بنسی؟ ایہہ جیویں CCD والے مارن ڈئے آ نا، آہ پھڑ کے، کتے ایہناں ول وی ہو جان نا جیہڑے بیبیاں نوں تعویذ دیندے نیں۔ ہاں، تے اللہ پاک نال سلامت رکھے۔ ہن نا اگے مسجد چ قرآن رکھن جانا نا پڑھن واسطے تے جگہ نہ ہونی۔ ہن مسیتے قرآن نہیں لبھدا، لوک چک کے لے گئے چکن واسطے کہ مینوں معاف کر دیو جی، میں چھڈتا نشہ۔ صحیح ہے۔ آہ جیہڑے دو نمبر پیر ہے نا، معاشرے دا بیڑا غرق کر دتا جی۔ جی۔ اگوں اسی ایڈے کمزور ذہن دے مالک، حالانکہ فرمان ہے کہ تسی ایہناں لوکاں کول نہ جاؤ، نہ فائلاں کڈھاؤ۔ تسی ٹیسٹ کرا لو، کوئی بندہ وی تندرست ڈاکٹر توں نہیں نکلدا۔ صحیح۔ تے جیہڑے ایہہ بیٹھے آ دو نمبر پیر، ایہناں تے گل، ہر چیز دو نمبر لیڈر، دو نمبر خطیب، دو نمبر چودھری، دو نمبر بابے۔ جی۔ دو نمبر چیز نے تے پاکستان دا ناواں گل کر دتا جی۔ بالکل۔ دو نمبر بابے تے اللہ دے پھر ایداں جنم لین ڈئے آ جی۔ تن تن دن نہاؤندے نہیں گے، تے تویز کر کے بیبیاں دے دیندے، بیبیاں لئی جاندیاں۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی کہ جہاں تمہارا اور تمہاری والدہ کا نام ساتھ میں پوچھا جائے، ہاں جی، اس جگہ سے اٹھ جاؤ، وہ جادو ہے۔ دیکھو، ہاں، بالکل، اوہدا نال اٹیچ آ نا۔ محفل دے وچ کیا لینا ہوندا ناں اپنیاں بیویاں دا؟ صحیح۔ لوک اس رزق دی خاطر، توبہ نعوذ باللہ، اللہ امتحان نہ پاوے، آ رانا فیملی میری بیٹھی آ، لوک اپنی فیملی نوں استعمال کر کے ویو لے رہے آ۔ صحیح ہے۔ رجوکا صاحب، اپنے ککھاں ہی سڑ گئے آ۔ تیرا چینل کامیاب کلا تا، میرا اجے نہیں چلیا۔ مہربانی۔ ہم نے خود لٹ کے تمہاری دنیا بسا دی، تم کو مبارک ہو یہ شادی تمہاری۔ ایداں ہی آ جی۔ بالکل۔ اسیں راجپوت آں، اللہ دے حکم نال اسیں اپنا چینل ساڈا اجے نہیں چلیا، بالکل۔ ساڈے چینل تہانوں پہلوں کامیاب کیتا۔ بالکل۔ الحمدللہ، سر کٹ کے چڑھ جائے تیرا نیزے کی نوک پر، پر یزید کی بیعت نہ ہرگز کر قبول۔ میں محمد آل محمد دا نوکر ہاں، میں اپنی فیملی دی، اللہ معاف کرے، جتی نہیں کسے نوں وکھاؤندا۔ میں لعنت بھیجنا اس رزق تے جتھے دھیاں بھیناں نوں شو کر کے رزق کھادا جاوے۔ بالکل۔ رزق والا مالک میرا پچھاں بیٹھا ہے۔ بالکل۔ اسیں ضمیر والے آں تے انشاءاللہ ضمیر لے کے آئے تے ضمیر لے کے مراں گے۔ بالکل۔ سانوں فخر ہوندا کہ ساڈے ناں توں کوئی روزی کماوے۔ صحیح ہے۔ اسیں، اللہ معاف کرے، اسیں تے اپنے پتر نہیں شو کیتے پورے۔ صحیح ہے۔ لوک پچھدے آ، میرے پتر ویڈیو لاؤندا گھوڑی تے بہہ کے، یار ایہہ کی لگدا تہاڈا؟ میں تے تن بیٹے شو نہیں کیتے۔ صحیح۔ توبہ نعوذ باللہ، میں تے کدی وی ایہہ کم نہ کراں۔ ایڈی گھٹیا حرکتاں لوک کرن لگ پئے نیں، پتہ نہیں سی۔ ثناء اللہ صاحب اک دن بڑا چنگا بیان دے، اوہناں کہیا، یار مینوں نہیں پتہ لوک ویو لین واسطے اینے گر جان گے میڈیا۔ صحیح۔ تے میڈیا نے گل نوں سپورٹ وی بڑا کیتا، پر ساڈے معاشرے دا بیڑا غرق وی کر دتا۔ ٹھیک ہے جی، اک بی بی the عزت لٹی گئی آ، فیر اوہنوں میک لا کے پچھدے بئی تیرے نال کداں ہویا۔ ہاں، کس کس طرح بندے نوں گالی کڈھی جاوے نا، اوہ کہندا یار میں سنی نہیں۔ اوہنوں کسے نے پچھیا تینوں ایہنے گالی کڈھی، اوہنے کہیا یار ہن تے اک نے سنی، مڑ کے سارا ملک سنے گا۔ صحیح۔ اوہ بی بی نوں بندہ پچھے، الو دیے پٹھیے، ہن تے اک نوں پتہ، مڑ کے ساری دنیا سنے گی۔ صحیح۔ ساڈے پاکستان دا ماحول پوری دنیا ویکھے گی۔ صحیح ہے۔ ایہہ وی میڈیا والے فاؤل کردے آ۔ صحیح۔ ہن اوہ جیہڑے بہت گلاں کردے سی عمران خان دے دور چ، اک دن 40 دیاں فوٹو لگیاں سی۔ کتھے گئے بے ضمیر لوک؟ اوہنے کہیا، یہ مسلمانوں کی بستی ہے، یہاں بادشاہ بکتے ہیں، یہاں ضمیر بکتے ہیں۔ یہ غیر مسلموں کی بستی ہے، یہاں کچھ نہیں بکتا۔ صحیح۔ ٹھیک ہے جی، ایہہ ہر چیز ویچ گئے نیں ساڈے۔ ہن تے خدا دی سونہہ، اپنے آپ نوں مسلمان کہن لگیاں لعنت آؤندی ہے۔ ایسی مسلمانی تے لعنت ہے جتھے ضمیر نہ بچے۔ میرے سرکار مولا حسین سرکار فرماؤندے نیں، ضمیر ویچ کے محاج نالوں کھلون نالوں ضمیر بچا کے تسیں کلے کھڑے رہو۔ صحیح۔ اوہدے وچ عزت ہے۔ بھیک منگ کے، ڈانگاں منگ کے، بندوقاں منگ کے جتن نالوں تسیں کلے کھلو کے ہر جاؤ۔ بالکل۔ نہ لڑو دے نالوں ساری عمر جو اوہدا احسان لینا 35 سالیاں دا۔ جتھے بہنا اوہنے کہنا، سنا فیر تیرا قبضہ نہیں سی لیا، قبضہ ربوں ہو گیا۔ ساری عمر جو اس گولے دیاں گلاں سننی، اوہدیاں پھٹیکاں جھلنیاں۔ صحیح ہے۔ تسیں اک بندہ کسے نوں کہہ کے مرواؤندے، مڑ کے 30 بندے اوہنے تہاڈے کول مروانے، اوتھوں تسیں کی امید رکھدے ہو؟ صحیح۔ اک آدمی بچے 12، 17، 18 سال دے نوں لے جاندا ہے، اوہنوں ون ٹو فائیو دیندا، اوہنوں 10,000 روپیہ دیندا، اوہ سالے نے پھپھی ویاہنی اوہدے نال، اوہنے اوہدے کول کم لینا ہے۔ اوہدا ذہن جیہڑا اجے کم نہیں کر رہیا، اوہنوں عیاشی لبھی آ، اوہ 2-4 مہینے توں بعد اوہدے کول اپنا کم لے لے۔ کیوں دیندا پیسے؟ اوہدا والدہ نوں نہیں دے رہیا، اوہ کیوں دے رہیا اوہنوں؟ صرف دے اس کر کے رہیا کہ اوہنے اوہنوں استعمال کرنا۔ پر رجوکا صاحب، اک میں تینوں گل دساں، جو کجھ بیجسن اس جہان اتے اوڑک نوں اوہ وڈھ لین گے نی، بدلے ملن گے وارثا کرنیاں بھرنیاں دے، اعمالنامے ہتھاں وچ پھڑن گے۔ جو بیجنا وڈھنا رجوکا۔ برا کرن والے دا بھلا نہیں ہونا۔ قرآن فرما رہیا، انسان دا برا کرن والا مدینے جا کے مر جاوے، بخش نہیں ہونا۔ انسانیت سب توں پہلاں۔ جیہنے انسانیت دا برا کیتا، قرآن واضح کہہ رہیا نا، جیہڑا رحم نہیں کردا تے رحم نہیں ہونا۔ جو نرمی سے محروم رہا، وہ ہر نعمت سے محروم رہا۔ بالکل۔ راجپوتی، رائیں، گجر، جاٹ، سب توں بعد نیں، مذہب سب توں بعد نیں، سب توں پہلاں اک انسانیت ہے۔ جی۔ چوڑا کرے بندگی تے بہشت جاوے، ایہناں قاضیاں ہتھ لائسنس نہیں۔ جی۔ جیہنے کرنی اوہنے لینی۔ بالکل۔ ٹھیک ہے نا جی؟ جی۔ اگے اک بچہ میرے نال سوال کر رہیا سی ایہہ پیسیاں دے بارے، رانا صاحب، پیسے لوکاں نوں دے جا، میں کہندا مینوں لوکی اوداں نہ مروا دین بئی رانا خیرے پیسے بڑے کماؤندا۔ صحیح ہے۔ دو رستے آ نا جی، اک رستہ عزت دا وا، اک پیسے دا وا۔ جی جی۔ عزت دا تے پیسے دا جوڑ نہیں ہیگا۔ جی جی۔ ٹھیک ہے، اوہنوں دے دو۔ عزت دا تے پیسے دا جوڑ نہیں ہیگا۔ جی۔ تن چیزاں دنیا تے نیں، عزت، شہرت تے دولت۔ جی۔ اک چیز تہانوں چھڈنی پینی۔ جی۔ اسیں دولت چھڈی ہے تے عزت شہرت بچا لئی۔ بالکل۔ ڈانگ تے ڈیرا نا۔ جی بالکل، کیا بات۔ ایداں ہی ہے جی۔ جی جی۔ اور بچے نوں لے گیا گڈی دا، اوہنوں پیسے دینے، اپنے پلیوں دینے۔ جی بالکل۔ ہن توں انٹرویو لین آیا وا، پروہنے ملن ہونے، ایہنوں کہوں ایہنوں پیسے دے دو۔ نہیں، دعا کریں اللہ پاک میرے تے ٹائم نہ لیا۔ چل جو رہی آ۔ جی جی۔ پنجابی دی کہاوت، اوہنے کہیا منگن والے کول منگنا، لعنتیاں دا کم آ۔ صحیح۔ دنیا دعا کرو ساڈے کول کم آوے، اسیں کسے دا بھلا کریے۔ صحیح۔ اللہ پاک سانوں طاقت دے، اسیں کسے دے کم آئیے۔ بالکل۔ اللہ دے حکم نال راجپوت آں۔ قائد اعظم صاحب نوں آکھیا نا کسے نے، اوہنے کہیا بئی توں ایہہ کی دروغیاں والے کم کر رہیا؟ اوہنے کہیا، نواب صاحب، ہم دروغہ نہیں، ہماری رگوں میں راجپوت کا خون ہے۔ لوک بڑیاں تعریفاں کردے، فلانے پاکستان چ کی کیتا سی، تے کدی ایہہ گل وڈیائی نہیں کیتی کہ پاکستان ساڈے بناؤن والے اسیں آں۔ صحیح ہے۔ ساڈا قائد اعظم نارو راجپوت سی۔ جی۔ ہاں جی؟ جی۔ ایہہ مانگتاں نے نہیں بنایا اللہ پاکستان۔ اللہ دے فضل نال قائد اعظم صاحب نے جے بنایا تے راجپوت، نارو راجپوت سی قائد اعظم۔ اس توں بعد ہی تاریخ شروع ہونی۔ جی جی۔ تے پاکستان بنن چ سب توں نقصان وی ساڈے راجپوتاں دا ہویا۔ کنے سو سال پنجاب چ حکومت ساڈے راجیاں کیتی ہے۔ بیڑا غرق تے ساڈا ہویا۔ جیہڑے اوتھے مینہاں چاردے سی، چودھری بن کے بیٹھے، جنہاں لوک بھیڈاں نہیں چارن دیندے۔ جیہڑے اوتھے ذیلدار سی، اوہ اج تنگ نیں۔ بیڑا غرق ہی راجپوتاں دا ہویا پاکستان بنن چ۔ صحیح ہے۔ باقی تاں ساریاں قوماں نوں عروج مل گیا سائیں۔ صحیح۔ زمیندار دیکھو، زمین جیہڑی سب توں بہتی جٹاں تے راجپوتاں دی ہے۔ تاریخ پڑھ کے دیکھ لو۔ ارائیں قوم تے ویسے رب راضی ہے۔ اوہناں نوں کسے دی دعا وا۔ حقیقت طور تے جیہڑی بات دانائی دی ہوئی ہے، کیونکہ جے تسیں کسے نوں نندو گے نا، اندر جنہاں دے مندڑے لیکھ ہون، گلہ کرن مہمان دا کم نہیں۔ مرض بجھ کے دارو نہ کرنا، لقمان حکیم دا کم نہیں۔ ماڑے ہر تھاں لوک موجود ہوندے نیں، کوئی عرش رحمان دا کم نہیں۔ اک شخص لئی شہر نوں بھن چھڈن والا ظرف انسان دا کم نہیں۔ کیا بات! برا اک ہوندا وا، ساری قوم نوں گالیں کڈھ دینی کوئی دانائی نہیں۔ ہر قوم چ چنگے ماڑے لوک ہوئے۔ جی۔ ہن جیہڑا کوئی چنگا کم چلدا نا، اوہدا شروع چودھری شروع اسیں کیتی ہے۔ ٹھیک ہے جی، جے غلطی نال بیٹھ کے چاہ پیا تی، 3 دن کپ نہیں چکے، اوہ چ مکھیاں مریاں، پروہنے آئے سی۔ وی مڑ کے آئے نہیں، اوہ دھونے نہیں پئے تے۔ صحیح۔ مڑ کے آؤن تے توں دھوویں گا نا۔ صحیح۔ نہیں، نہیں، ڈیرے تے ڈار تے دوروں پچھانے جاندے، خدا دی قسم۔ پر اک میں سفید پوشاں نوں گل دسن لگا، جدوں پین پیڑاں مرد ونڈ لیندے، پردے عاشقاں دے رب کج سی۔ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد تشریف فرما سن تے صحابہ بیٹھے سن تے اک آدمی آیا، مولا کائنات وی تشریف فرما سی۔ اوہنے آن کے آکھیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم، مینوں 200 درہم دیو، میریاں دو بیٹیاں جوان نیں، میں اوہناں شادی کرنی۔ سارے ہی صحابہ بیٹھے سن۔ میرے سرکار نے ہور صحابہ نوں نہیں آکھیا، ایہہ وی پتہ علی کول پیسے نہیں ہے۔ آکھیا، علی نوں 200 درہم دیو۔ علی پاک گھر گئے، گھر جا کے بی بی فاطمہ زہرا نوں آکھیا بئی سرکار دا حکم ہے بئی ایہنوں 200 درہم دیو۔ آپ نے فرمایا، عرض کیتی کہ درہم تہانوں پتہ پیسے کتھوں آئے؟ اوہنے کہیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حکم ہے تے ہن ایہہ دینے پینے نیں۔ جی۔ اوہناں کہیا، حسن تے حسین نوں گہنے نہ پا دئیے۔ گہنے پا کے اوس بدو نے آکھیا کہ اگر مغرب تک تسیں ایہناں نوں لے گئے تے ٹھیک ہے، نہیں تے بچے میرے، اوہدی اولاد ہے نہیں۔ آپ نے آکھیا، مینوں قبول ہے۔ آپ نے درہم لے کے اوس بندے نوں دے دتے، اوہ لے کے چلا گیا۔ مغرب the time ہو گیا، مولا کائنات ستے پئے سن۔ بی بی فاطمۃ الزہرا سلام اللہ جگاؤن گئے۔ ہن خیال آیا بچیاں دا، آپ دی اکھاں چ اتھرو آئے، مولا کائنات دے چہرے مبارک تے ڈگے، رب کعبہ دی قسم ہیرے بن گئے۔ مولا کائنات اٹھے، ہیرے چکے، جا کے بازار چ 2000 دے ویچے، 200 درہم واپس کر تا، باقی دنیا تے تقسیم کر تا۔ جا کے اوہنوں آکھیا بئی آہ لے پیسے۔ اوہنے کہیا، علی پاک، توں تے سچا واں، میرا تیرا مغرب the time سی، لوکاں تے چراغ بتی کر لئی ہے، مغرب ہو گئی ہے۔ مولا علی، تیری کائنات، میں تیری طاقت توں قربان جاواں۔ اوہنے کہیا، نہیں، تیرا میرا۔ اوہنے کہیا، وعدہ ہے، توں اپنا وعدہ ویکھ۔ سورج نوں اشارہ کیتا، سورج اوتھے ہی آ۔ تے اسیں تے اوس جد نوں مننے آں جنہاں نے اپنی اولاد نوں گہنے پا کے سوالی دا سوال پورا کیتا۔ کیا بات! ٹھیک ہے جی، نہ ساڈی عزت گھٹنی ہے، نہ ساڈا رزق گھٹنا۔ اسیں جمع کرن والے ہے ہی نہیں گے۔ سرکار نے فرمایا، ذخیرہ کرنے والا بھی ہم میں سے نہیں ہے، جس نے جھوٹ بولا ہو وہ بھی ہم سے نہیں ہے، جس نے کم تولا وہ بھی ہم سے۔ قسمیں کھانے سے مال بک جاتا ہے، برکت نہیں رہندی۔ دعا کریں، اللہ تھوڑی دیوے پر دیویں عزتاں دی، پلے لعنت پیندی ہے بھیڑیاں نیتاں۔ اللہ ڈنگ ڈنگ دی دے دے، عزت دے دے، عزت آبرو دی دے دے، اللہ تھوڑی دے دے۔ اپنے رب تے خوش ہاں تے اللہ پاک پاکستان دے خطے دی خیر کرے۔ اللہ تینوں وی سلامت۔